رات بڑھائے محبت کے ساتھ ذرا یہ بزرگ بھی ذرا اپنی صدا بلند کر دے. دل بڑھایا رات بڑھائے اللہ نے, ساری کائنات بڑھائے اللہ نے, اللہ نے ساری کائنات بڑھائے اللہ نے. سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے, سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے, وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے. ہاں سورج چل ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے, وچ زمین اپنی محبت موتی پرو گیا ہے. بابا دا کوئی قومی کوئی ملکی پیارے نبی, او چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی. او کوئی قومی کوئی ملکی پیارے نبی, او چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی. پر مشرق تو لگ کے او مغرب تک, پر مشرق تو لگ کے او مغرب تک حداں پہنچیاں او دی جاگیر دیاں. آ اہل حدیثاں تو سن سجنا تے گلاں سننیاں مدنی پیر دیاں. او جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلیاں چند نو چیر دیاں. میں قربان جاواں میں صدقے سونا ہی مکھڑا. جے سننے نے پھر انج تے نہ پیار کرو بلکہ پیار دی اخیر کر دیو. میں صدقے سونا ہی مکھڑا, میں صدقے سونا ہی مکھڑا, جگ ویکھنے دا بھکڑا. میں ویکھاں تے کٹ جائے دکھڑا, ہرا ہووے دل سکڑا. ٹھر جان اکھیاں میریاں جڑیاں سفنیاں نے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے کون, کوئی چہرے نو تلوار کہے, کوئی بدر دا چمکار کہے, کوئی بجلی دا لشکار کہے. تے میں کی آکھاں میں چن کہاں انصاف نہیں. نہیں سمجھ آئی, نہیں سمجھ آئی, نہیں سمجھ آئی. جے سمجھ آندی تے تڑپ جاندے. پھر سنو, او کوئی بجلی دا لشکار کہے, کوئی بدر دا چمکار کہے کون, کوئی چہرے نو تلوار کہے, کوئی تلوار دیوی دھار کہے. تے وہابی کی کہے میں چن کہاں انصاف نہیں. دوروں دوروں آئے ہو, دیہاتاں چو کئی آئے نے, پنڈاں چو کئی آئے نے. میں ویکھ رہا چہرے جتھے جتھے میں تقریراں کرن واسطے درس دین واسطے جانا. تاندلیا والے تو احباب آئے, جڑاں والے تو آئے, اور کئی علاقیاں تو آئے. سرگودا روڈ دے کئی دیہات دے چہرے میں ویکھ رہا. پنڈاں چو آئے ہو, دیہاتاں چو آئے ہو, پینڈو ماحول دے اندر سن دے ہو کہ وہابی نبی پاک دی عزت نہیں کر دے, ادب نہیں کر دے, احترام نہیں کر دے, وہابی نبی پاک دی شان نہیں من دے. سنتے آنل وہابی کہہ رہے آئے, طلب کے کہہ رہے آئے, محبت نل کہہ رہے آئے. کوئی چہرے نو تلوار کہے, کوئی تلوار دیوی دھار کہے, کوئی بدر دا چمکار کہے, کوئی بجلی دا لشکار کہے. تے وہابی کی کہے میں چن کہاں انصاف نہیں. او چن دا تے چہرہ صاف نہیں. چن آپ بھکھا دید دا پج لا کے آندا عید دا. چند آپ بھکھا دید دا پج لا کے آندا عید دا. جا پوچھ حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو. عمر تے ماں جدائیاں دے ویلے آگئے, بیٹے نو سینے نہ لگایا ہے تے کی کہہ رہی ہے, او مکہ دور تے دور مدینہ
خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی ایک معصوم تے دجا پردیسی ایک معصوم تے دجا پردیسی اور رب نو معلوم حالا تیجا آ گیا ماں دے تائی وقت جدائی والا تے نالے دعاواں کردیاں نے کہندیاں نے ویکھنا آسان نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ ویکھ نہ گیا اے سونی صورت تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی نام بس تیرے تے نام بس میرے لگی یا ہون جدائی مانے ویک نمونہ او خبر شہادت پاک نبی دی سنیے جس دم مائی لک بن پٹکا ہاتھ وچ سوٹی پتا لینو آئی کسے کیا مائی بچے تیرے انہاں شہادت پائی مائی کیا الحمدللہ ہویا فضل الہی کیسی پاک گھڑی او ہے کیسی مبارک گھڑی او ہے جس وچ میں سی جائے اللہ نے دیتے تے میں سی پالے اج کم نبی دے آئے ساڑی محبت کہنے لگی کوئی گل نہیں شہید ہو گئے نے پرواہ نہیں مصطفیٰ دا حال کیے کسے آکیا اماں اوے سارے جہانہ دا پیر آ رہے آئے بدر منیر آ رہے آئے روشن چہرے والا مائی دی نظر پئی تے کہنے لگی کل مصیبت بادہ کا جلالو سونے تیرا چہرہ ویکھے آئے رب نے سارے غم انجی دور کر دیتے نے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک ہے تاں بابا اور وہابی اہل حدیث بزرگ طلب کے کہندا ہے میں صدقے کی کہندا روشن چہرہ قد کاٹ بندر بناوٹ روشن چہرہ قد کاٹ بندر بناوٹ میں صدقے میرے سونے تے ختم ہو گئی سجاوٹ کسے ماں نے ایہو جیا سونا نجھنیا کسے ماں نے ایہو جیا سونا نجھنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا نفاست نزاکت تے پھلان دا سہرا نفاست نزاکت تے پھلان دا سہرا وا سبحان اللہ میرے مدنی دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال اور تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا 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 محمد بنا کے قلم توڑ دیتا سبحان اللہ ویک ساڑا پیار ویک ساڑی محبت ویک ساڑی عقیدت مصطفیٰ دی عزت عظمت احترام اور مقام تو سب کچھ قربان ہے اور سن لو تے اندر وقت ختم ہو گیا ہے لیکن میں آخر تے اپنے شہر دے بزرگ دی گل بھی سنا دیا ہیں میرے شیخ القرآن خطیب پاکستان حضرت مولانا محمد حسین صاحب شیخوپوری رحمت اللہ علیہ اللہ دے فضل و کرم نال نبی پاک دی عزت عظمت بیان کرنے وچ
साढ़े शहर का हिस्सा भी कम नहीं। दुआ करो अल्लाह मुनाज़िर इस्लाम उस्ताद मोहतरम हाफिज मोहम्मद अब्दुल्ला साहब शेखुपुरी रहमतुल्लाह अलैह और शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह अल्लाह दोवां शेखुपुरियां नूं जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए। अज लोग साडी इज्जत करते ने, एहतराम करते ने कि तुसीं शेखुपुरियां दे शहर चों आए हो, साडी पहचान, साडा तारफ, साडे मसलक दी जनजान। दुआ करो अल्लाह दोवां शेखुपुरियां दी कब्र ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। मेरे शेखुल कुरान ने अपनी मोहब्बत का इजहार किया, पता की कहते ने, सड़ जाए जुबान गुस्ताख निकारे दी करदा है तौहीन जेड़ा जग्गां दे लाड़े दी। नहीं सुनना तो सुभान अल्लाह हौली का तो कही है। साडे शहर की वारी आई है तो हौली, अपने शहर की वारी आई है तो उच्ची। बाबा समसाम फैसलाबाद दा सी ना है। सड़ जाए जुबान गुस्ताख निकारे दी करदा है तौहीन जेड़ा जग्गां दे लाड़े दी। जज़ाकुमुल्लाह, अल्लाह ताला प्यार कबूल फरमाए। सड़ जाए जुबान गुस्ताख निकारे दी करदा है तौहीन जेड़ा जग्गां दे लाड़े दी। और लानत तमाम उसते रब जब्बारे दी कोई ना मिलसू जग्गों औंतराई जावना। ए पीर हकानी दसे ख्वाब सुहावना। सूरज ते चन्न जिदे हुसन ते निचूल दे, सूरज ते चन्न जिदे हुसन ते निचूल दे, जिसदा फरिश्ते भी नहीं हुक्म अदूल दे। ते जिमी आसमान ऐसे गल ते नहीं भूल दे कि रोज़ा रसूल चाती रज रज पावना। ए पीर हकानी दसे ख्वाब सुहावना। हबीबे खुदा तो खुदाई वार देवा, हबीबे खुदा तो खुदाई वार देवा, सबे नेमतां बा सफाई वार देवा। तुसीं सोशल मीडिया की गल करते हो, साडा तन मन धन जान इज्जत मुकाम सब कुछ हाजिर है। हबीबे खुदा तो खुदाई वार देवा, सबे नेमतां बा सफाई वार देवा। मदीने दे चन्न तो मैं चन्न वार देवा, ते चन्न नूं भी करके दुखन वार देवा। मदीने दे फुल तो चमन वार देवा, मैं ऐसे नबी तो वतन वार देवा। मैं औलाद पैना भाई वार देवा, मैं औलाद पैना भाई वार देवा। सने बीवियां बाप माई वार देवा। हबीबे खुदा तो वो सरदार जग तो मैं जगवार देवा। वो सरदार जग तो मैं जगवार देवा। ओदी जुत्ती तो जग दी मैं पगवार देवा। हाथ बढ़ाए मोहब्बत के साथ जरा ये बुजुर्ग भी जरा अपनी सदा बुलंद कर दे। दिल बनाया रात बनाए अल्लाह ने, सारी कायनात बनाए अल्लाह ने, अल्लाह ने सारी कायनात बनाए अल्लाह ने। सूरज चल सितारे उस दे रंग बरंग नजारे, उस दे सूरज चल सितारे उस दे रंग बरंग नजारे। उस दे विच जमीन अनाज उगावे कम अनोखे सारे उस दे। हाँ सूरज चल सितारे उस दे रंग बरंग नजारे, उस दे विच जमीन